دائیاں آ گیا مکے تو لین واسطے، دروازہ کھٹکھٹایا، حضرت رسول اللہ دا سرکار دے دادا جان حضرت عبد المطلب پوچھیا آن والیا کون ہے؟ تے نسوانی آواز آئی میں حلیمہ سعدیہ قبیلہ بنو سعد تو آئیاں تے بچہ لین واسطے آئیاں۔ تے سرکار دے دادا جان نے فرمایا حلیمہ تیرے تو پہلے بھی بڑیاں مائیاں آئیاں نے، لیکن یاد رکھیں بچہ در یتیم، بچے دے بدلے زیادہ مالو دولت نہیں ملے گا، سودا سوچ کے کر لیں۔ مائی حلیمہ سعدیہ کہندیاں نے مینوں بچہ تے ویکھاؤ نا، ریٹ دی گل تے پیسے دی گل تے مالو دولت دی گلاں تے بعد وچ کیتیاں جاندیاں نے، پہلے بچہ تے ویکھاؤ نا۔ سرکار دے دادا جان نے مائی صاحبہ نو جدو کملی والے دا دیدار کروایا، حاجی صاحب اللہ رات اس پیر دے اندر ملا، سنن والیاں نو کملی والے دا دیدار عطا کر دے، تے رسول اللہ دے جناب والا بوئے والا آواز کر کے دعا منگنے وا میرا دل پیا کردا ہے کہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، ہاں کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، گناہگاراں نے تیرے راہ حملے یا رسول اللہ۔ سونا ساؤنڈ ساڑھے علی ساؤنڈ سسٹم بھائی زبیر صاحب اپنیاں محبتاں بکھیر دے جا رہے ہیں، اللہ کاروبار دے اندر دن دگنی رات چگنی ترقیاں عطا فرماون۔ سرکار دی اما جان مائی حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ، علماء نے لکھیا ہے کتاباں دے اندر، امام جلال الدین سیوطی نے لکھیا، مواہب دے اندر امام قسطلانی نے لکھیا، فرمایا جدو کملی والے نو مائی صاحبہ نے جا کے پہلی نظر پائی سرکار دے جناب والا چہرے تے نظر پائی، اور میرے نبی پاک دا چہرہ کنا سونا ہے۔ میں ایک حدیث بھی بیان کردا جاواں، سونے نبی دے حسن دے اوتے حضرت ہند بن ابی اعلیٰ کہندے نے لوگو کان رسول اللہ فاخما مفخما تلال الوجہ تلال القمر لیلۃ البدر، فرمایا میرے نبی دا چہرہ بڑا سونا ہے، اتنا سونا ہے جویں 14ویں دا رات 14ویں دا چند 14ویں رات دے اندر چمکدا ہے، آمنہ دلال مصطفیٰ دا چہرہ انج چمکدار ہویا جی۔ پھر گھوڑے والے پیران دی یہی گل کیتی، آپ نے بڑے پتے دی گل کیتی، آپ فرماندے نے مکھ چندر بدر شاہ شانی، مکھ چندر بدر شاہ شانی، مت چمک دلا تے نورانی، کالی زلف تے اکھے مستانی، مخمور اکھی نعمت بریا، او سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، بولو کتھے میرے علی کتھے میرے علی کتھے، تیری سنا گستاخ اکھی کتھے جائڑیاں۔ سرکار دی اما جان آپ کہندیاں نے لوگو نبی پاک دے چہرے تے پہلی نظر پئی، رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے، مائی صاحبہ کہندیاں نے میں اپنا دل کملی والے نو چائی چاہ دیتا ہے، تے مڑ کے سرکار نو تکیا، سرکار نے مائی حلیمہ ول تکیا، اعظم چشتی پنجاب والا بولیا، آپ نے فرمایا او لگ گئی چوٹے محبت والی، ایسا عشق نے تیر چلا یارو تن من دھن دی رہی خبر نہ گائی،
ایسا عشق نشے وچ آیا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ حق لا باہم ملتے صفت نبرو گولڈے شریف گئے ہو گولڈے شریف کڑا کڑا بندہ کیا ذرا ہاتھ چاہ کے اظہار کر دے ماشاءاللہ اساں بھی دال کھادی گولڈے شریف دی الحمدللہ تے ولیاں دے در تے جایا کرو اے او در نے جتو اللہ رسول دی محبت دے جام پلائے جاندے تاجدار گولڈا چراغ گولڈا حضرت شاہ نصیرالدین گولوی رحمت اللہ تعالی علیہ آپ نے سونے نبی دا کلمہ لکھیا نا تے کلمے وچ نبی پاک دا حسن بیان کیتا نبی پاک دے ابرو مبارک دی گل کیتی آپ فرماندے نے باہم ملتے صفت نبرو ہے آبرو دار نبرو آکھتے سبحان اللہ اے میرا ذکر نہیں کملی والے دا حسن بیان ہو رہے فرمایا باہم ملتے صفت نبرو ہے آبرو دار نبرو مازاق نظر قوس نبرو پڑھو لا الہ الا اللہ حق لا بندے نو پیغام دے دیا پیغام دے کے فرمایا احوال انہی سے جا کے نا قبراں دے اندر نبی پاک نو احوال انہی سے جا کے نا سنتا ہے خدا ان کا کہنا احوال انہی سے جا کے نا سنتا ہے خدا ان کا کہنا مکی مدنی کا کیا کہنا پڑھو